جناب چودھری عمر صاحب اور نال چودھری عمران مانی صاحب چودھری بلال صاحب اور میرے حرب العزیز جناب راجہ خالد صاحب واجب حسین چاک بہادر نال انہ دوستانا تعلق چودھری خضر صاحب ٹوک تاریاں اور چودھری کمران صاحب مداری نال تعلق اور چودھری وسیم صاحب اور چودھری بلال صاحب اور راجہ خرم صاحب نتھا چھتر نال تعلق اور میرے بھائی جناب چودھری راشد گجر چک بہادر نال تعلق مطابق دو بول اسے خور طرز و ادائیگی جس لئے نفرانی چاہتا